مشرق وسطیٰ دے وچ جاری ایران اور امریکہ کشیدگی نے جتھے پوری دنیا دی سیاست نوں ہلا کے رکھیا ہے، اس بحران نے خطے دے ممالک دے اصل کردار وی واضح کر دتے۔ اور اس پوری صورتحال دے وچ پاکستان اک ایسے ملک دے طور دے اتے سامنے آیا ہے جو نہ صرف سفارتی طور دے اتے کافی تیز اور متحرک ہے، امن دی کوششاں دے وچ سب توں اگے ودھ کے آپدا کردار ادا کردا پیا۔ بین الاقوامی جریدے ایشیا ٹائمز دی حالیہ رپورٹ ایسی حقیقت دی عکاسی کردی ہے، جیہدے وچ واضح طور تے آکھیا گیا ہے کہ امریکہ واسطے ہن بھارت دے اتے جیہڑا اوہ اعتماد کرنا اوہ آسان نہیں ہے۔ ایہہ بہت وڈی اور ڈاڈھی سٹ ہے ویسے۔ جس پیو دے اتے بڑا تردے سی نا، اسی پیو نے آکھیا کہ گیٹ آؤٹ۔ رپورٹ دے مطابق پاکستان نے نہ صرف بیک ڈور سفارتکاری نوں مؤثر بنایا ہے، بلکہ جنگ بندی واسطے مسلسل کوشش وی کیتی۔ امریکی جیہڑے صدر نیں ڈونلڈ ٹرمپ، اوہنے کئی موقعیاں دے اتے پاکستان دی قیادت، وزیر اعظم شہباز شریف اور خاص کر کے فیلڈ مارشل سید عاصم منیر دی تعریف وی کیتی ہے۔ دوجے پاسے بھارت دی صورتحال ایہدے بالکل ہی الٹ نظر آندی پئی۔ مودی حکومت نوں نہ صرف سفارتی محاذ دے اتے تنقید دا سامنا کرنا پے رہیا ہے، بلکہ اندرونی طور دے اتے وی بیڑا غرق ہو چکیا ہویا۔ موجودہ حکومت دیاں پالیسیاں دا فائدہ صرف اور صرف وڈے جیہڑے سرمایہ دار نیں، اوہناں نوں ہوندا پیا، جدکہ جیہڑا عام آدمی ہے بھارت دا، اوہنوں مسلسل مشکلات دا سامنا کرنا پے رہیا۔ ناقدین دا ایہہ کہنا ہے کہ وزیر اعظم، ایہہ تھوبڑا لاؤ ایہدا، نریندرا مودی، ایہدی معاشی پالیسیاں دے وچ جیہڑا تسلسل اور توازن ہے نا، ایہدی کمی ظاہر کردا۔ ایران اور امریکہ دے درمیان کشیدگی دے دوران پاکستان نے جس طرح متوازن اور فعال سفارتکاری دا مظاہرہ کیتا ہے، اوہنے نہ صرف پاکستان دے عالمی امیج نوں بہتر بنایا، بلکہ ایہنوں اک ایسے ملک دے طور دے اتے پیش کیتا ہے جو مشکل حالات دے وچ وی امن دی گل کردا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج دا ولاگ شروع کردے ہاں۔ مشرق وسطیٰ دے وچ جاری ایران اور امریکہ کشیدگی نے جتھے پوری دنیا دی سیاست نوں ہلا کے رکھیا ہے، اوتھے ہی اس بحران نے خطے دے ممالک دے اصل کردار وی واضح کر دتے کہ کیہڑا بندہ جیہڑا نا اوہ کی کردا پیا ہے، اوہدی کی ورتھ ہے، ایہہ واضح ہو گیا۔ اور اس پوری صورتحال دے وچ پاکستان اک ایسے ملک دے طور دے اتے سامنے آیا ہے جو نہ صرف سفارتی طور دے اتے کافی تیز اور متحرک ہے، بلکہ عملی طور دے اتے امن دی کوششاں دے وچ سب توں اگے ودھ کے آپدا کردار ادا کردا پیا۔ بین الاقوامی جریدے ایشیا ٹائمز دی حالیہ رپورٹ ایسی حقیقت دی عکاسی کردی ہے، جیہدے وچ واضح طور تے آکھیا گیا ہے کہ امریکہ واسطے ہن بھارت دے اتے جیہڑا اوہ اعتماد کرنا اوہ آسان نہیں ہے۔ اوہنے کہیا کہ مینوں ہن تیرے تے ٹرسٹ نہیں ہیگا، بھروسہ نہیں ہیگا۔ خاص طور تے اس وقت جدوں پاکستان نے ایران اور امریکہ دے درمیان مذاکرات دے وچ کلیدی کردار ادا کیتا ہے۔ ایہہ بہت وڈی اور ڈاڈھی سٹ ہے ویسے۔ جس پیو دے اتے بڑا تردے سی نا، اسی پیو نے آکھیا کہ مجھے تمہارے پہ بھروسہ نہیں ہے، گیٹ آؤٹ۔ رپورٹ دے مطابق پاکستان نے نہ صرف بیک ڈور سفارتکاری نوں مؤثر بنایا ہے، بلکہ جنگ بندی واسطے مسلسل کوشش وی کیتی ہے اور پاکستان ہن وی مسلسل کوشش کردا پیا۔ اور ایہی وجہ ہے کہ عالمی سطح دے اتے ایہدے کردار دی تعریف کیتی جا رہی ہے، جو کہ میں تہانوں اپنے حالیہ ولاگز دے وچ وی دسیا۔ پوری دنیا پاکستان دے کردار دی تعریف کردی پئی ہے اور اوہنوں سراہندی پئی ہے۔ ایون کہ امریکی جیہڑے صدر نیں ڈونلڈ ٹرمپ، اوہنے تاں کئی واری، ڈونلڈ ٹرمپ ناں لے لے کسے دا، ایہہ تاں ویسے نہیں ہوندا، اور بار بار تعریف کرے، ایہہ وی مشکل ہے۔ اوہنے کئی موقعیاں دے اتے پاکستان دی قیادت، وزیر اعظم شہباز شریف اور خاص کر کے فیلڈ مارشل سید عاصم منیر دی تعریف وی کیتی ہے، جو کہ اس گل دا واضح اشارہ ہے کہ پاکستان اس وقت عالمی سفارتکاری دے وچ اک سنجیدہ اور قابل اعتماد کھلاڑی دے طور تے دیکھیا جا رہیا ہے۔ ایہدے چ کوئی شک نہیں ہیگا۔ اگر امریکہ دا صدر پاکستان دا ناں لیندا پیا اور خاص کر کے فیلڈ مارشل عاصم منیر دا ناں لیندا پیا تے کوئی معمولی گل نہیں ہیگی۔ دوجے پاسے بھارت دی صورتحال ایہدے بالکل ہی الٹ نظر آندی پئی ہے۔ دی ٹائمز آف انڈیا سمیت بھارتی میڈیا دے وچ شائع ہون والی رپورٹس میں کوٹ کرن لگی ہاں، میں اپنے ولوں گل نہیں کردی پئی۔ ایہہ رپورٹس دسدیاں نیں کہ مودی حکومت نوں نہ صرف سفارتی محاذ دے اتے تنقید دا سامنا کرنا پے رہیا ہے، بلکہ اندرونی طور دے اتے وی بیڑا غرق ہو چکیا ہویا۔ اپوزیشن رہنماواں دی طرفوں ایہہ سوال مسلسل چکیا جا رہیا ہے کہ جدوں پاکستان ورگے ملک نوں ایران اور امریکہ دے درمیان ثالثی واسطے اہمیت دتی جاندی پئی ہے، تے توں کی کردا پیا ایں؟ بھارت کیوں نہیں اس سارے عمل دے وچ ہیگا؟ بھارت کیوں اس سارے عمل توں باہر ہے؟ اوہ اک جیہڑا ہیگا ایہناں دا اکھلیش یادو، اوہنے رہنماواں دے اتے کھل کے تنقید کیتی اور آکھیا کہ موجودہ حکومت دیاں پالیسیاں دا فائدہ صرف اور صرف وڈے جیہڑے سرمایہ دار نیں اوہناں نوں ہوندا پیا، جدکہ جیہڑا عام آدمی ہے بھارت دا، اوہنوں مسلسل مشکلات دا سامنا کرنا پے رہیا۔ ایہہ صرف سیاسی بیان بازی نہیں، بلکہ زمینی حقیقت وی ایسے طرف اشارہ کردی پئی ہے۔ آ جاؤ بئی، زمینی حقیقت۔ نوئیڈا دے وچ فیکٹری مزدوراں دا احتجاج، جو کہ کافی پرتشدد شکل وی اختیار کر گیا، اس گل دا واضح ثبوت ہے۔ ایہنوں اگنور نہیں کر سکدے کہ بھارت دے اندر معاشی دباؤ ہن سڑکاں تک پہنچ چکیا ہے۔ مزدوراں دی طرفوں تنخواہاں دے وچ اضافے دے مطالبات اور اس توں بعد ہون والے ہنگامے جیہڑے نیں، اس گل دا واضح طور تے ثبوت ہے اور اس گل نوں واضح جیہڑا اوہ کردے ہے کہ معاشی پالیسیاں دا جیہڑا بوجھ ہے، اوہ براہ راست عام آدمی دے اتے پیندا پیا۔ کانگریس دے اک رہنما اجے رائے نے وی اس صورتحال دے اتے سخت ردعمل دیندے ہوئے آکھیا کہ اشتہارات جیہڑا ایہہ مودی ہر اشتہار دے اتے آپدی فوٹو چھاپ دیندا۔ ویسے چپیڑاں جتیاں مارن نوں مودی دی ویسے دل کردا ہے۔ اوہدے جیہڑے ایتھے اشتہار ہوندا ہے، ہر جگہ دے اتے جیہڑے اشتہار لگے نیں، مودی نے اپنا تھوبڑا اوتھے چسپاں کیتا ہویا ہے۔ تے اوہنے آکھیا، اجے رائے جیہڑا کانگریس دا رہنما ہیگا، اوہنے آکھیا جی کہ خالی اشتہاراں نال ڈھڈ نہیں بھردا ہیگا، سانوں روٹی چاہیدی ہے، بیڑے غرق نیں۔ اس ساری صورتحال نوں مزید سنگین بناؤن واسطے اک report United nations development programme دی طرفوں سامنے آئی ہے، جیہدے وچ خبردار کیتا گیا ہے خلیجی کشیدگی دے باعث بھارت دے وچ، اگر میں غلط نہیں ہاں تے غالباً کوئی 25 لکھ افراد نیں جیہڑے، جیہڑی غربت دی لکیر ہیگی ہے نا، اوہ توں وی تھلے جا کے ڈگ پئے۔ حالانکہ پہلے ہی کروڑاں دی تعداد دے وچ لوک ایسے نیں جیہڑے غربت توں تھلے زندگی گزاردے پئے۔ بہرحال، ایہدے نال نال جیہڑی خریف دی فصل ہے، اوہ متاثر ہون دا خدشہ وی ظاہر کیتا جا رہیا ہے، اور اگر ایہہ کم پے گیا تے خوراک دا جیہڑا بحران ہے نا، اوہ تاں فیر جنم لوے گا۔ ایتھے سوال ایہہ پیدا ہوندا ہے کہ آخر بھارت ورگے وڈے ملک دی جیہڑی معیشت ہے کہ ہم تو بہت کامیاب ہیں، ہم تو ایسے ہیں، ہم تو ویسے ہیں، ہم تو ایسے ہیں بھیا، ہیں؟ ایہہ تہاڈی معیشت نوں کی ہو گیا؟ ناقدین دا ایہہ کہنا ہے کہ وزیراعظم، ایہہ تھوبڑا لاؤ ایہدا، نریندرا مودی، ایہدی معاشی پالیسیاں دے وچ جیہڑا تسلسل اور توازن ہے نا، ایہدی کمی ظاہر کردا ہے، جیہدے باعث نہ صرف مہنگائی دے وچ اضافہ ہویا، بلکہ عام آدمی دی جیہڑی قوت خرید ہے، جیہڑی اوتھے بھارت دے وچ جیہڑی بے روزگاری ہے، اوہدے وچ مزید اضافہ ہویا۔ اور ایہی وجہ ہے کہ اج ایہہ جیہڑا مزدور ہے، ایہہ سڑکاں دے اتے ہے۔ اپوزیشن جیہڑی ہے، اوہ جارحانہ ہوندی پئی ہے اور عالمی ادارے وارننگ دیندے پئے، خبردار کردے پئے آ بھارت نوں۔ اوہناں دا وس نہیں چلدا۔ اک نا ایویں بے تکا جیہا بندہ نہیں ہوندا جیہنوں منہ لاؤن نوں دل نہیں کردا۔ ایہہ بھارت دا کردار عالمی سطح دے اتے نا ایویں دا ہو گیا۔ اور ایہدے برعکس پاکستان نے اس بحران نوں اک موقع دے طور دے اتے استعمال کیتا۔ ایران اور امریکہ دے درمیان کشیدگی دے دوران پاکستان نے جس طرح متوازن اور فعال سفارتکاری دا مظاہرہ کیتا ہے، اوہنے نہ صرف پاکستان دے عالمی امیج نوں بہتر بنایا، بلکہ ایہنوں اک ایسے ملک دے طور دے اتے پیش کیتا ہے جو مشکل حالات دے وچ وی امن دی گل کردا ہے۔ اسلام آباد دے وچ ایہہ ممکنہ جیہڑے مذاکرات منعقد ہوندے پئے نیں، ایہہ عالمی طاقتاں دے نال مسلسل رابطے اور خطے دے وچ کشیدگی گھٹ کرن دی کوشش ہے۔ اور میں ایتھے چیز واضح کر دیواں کہ پاکستان جیہڑا دفاعی ساڈا محاذ سی، دفاعی معرکہ سی، اوہدے وچ وی جیہڑا نا اپنا بھرپور دفاع کیتا ہے۔ اور جتھے امن دی گل آ گئی، پاکستان اوتھے امن دا کردار وی ادا کردا پیا۔ پاکستان دی جیہڑی ایہہ مضبوط ڈپلومیسی ہے، ایہہ پوری دنیا دے وچ گج وج کے بولدی پئی ہے۔ اور ایہی اوہ نقطہ ہے جتھے بھارت نوں سب توں زیادہ تنقید دا سامنا کرنا پے رہیا۔ اور مزیدار گل ایہہ ہے کہ بھارت نے پاکستان نوں جنا بدنام کرن دی کوشش کیتی، پاکستان اونا نمایاں ہویا۔ اک پاسے پاکستان عالمی سطح دے اتے آپدی سفارتی موجودگی مضبوط کردا پیا ہے تے دوسرے پاسے بھارت جیہڑا ہے، اوہ اندرونی مسائل دے وچ الجھدا ہویا دکھائی دیندا پیا۔ اپوزیشن دی ودھدی ہوئی آواز، مزدوراں دے احتجاج اور عالمی اداریاں دی رپورٹس جیہڑی نیں، اوہ تہاڈے سامنے ہی ہے۔ اوہ اک منظرنامہ جیہڑا اوہ پیش کردیاں پئیاں نیں، جتھے حکومت دی جیہڑی آپدی پالیسی ہے، اوہدے اتے وی جیہڑا نا اوہ تنقید ہوندی پئی ہے۔ اوہ کہندے ایہی پئے نیں کہ بھئی ایہدے تے غور کر لو، پاکستان پاکستان چھڈ دیو، اندر دے حالات دے اتے غور کر لو۔ اگر آپاں اس جیہڑی ساری صورتحال ہیگی ہے، مجموعی تصویر جیہڑی ہیگی اوہ ویکھیے تاں ایہہ واضح ہو جاندا کہ خطے دے وچ طاقت دا توازن ہولی ہولی بدلدا پیا۔ پاکستان جتھے سفارتی میدان دے وچ اگے ودھدا پیا، اوتھے ہی بھارت نوں اندرونی اور بیرونی دونوں محاذاں دے اتے چیلنجز دا سامنا کرنا پے رہیا۔ حالانکہ ایہہ سارے چیلنجز ایہہ پاکستان واسطے پیدا کرنا چاہ رہیا سی، جو کہ بھارت واسطے خود پیدا ہو گیا۔ ایہہ صورتحال صرف وقتی نہیں، بلکہ آؤن والے دناں دے وچ ایہدے اثرات مزید واضح ہو جان گے۔ ولاگ جیہڑا نا اوہ لمبا ہوندا پیا، لیکن سوال میں ایتھے کردی جاواں کہ تہانوں کی لگدا ہے کہ کی مودی حکومت یا بھارت جو وی ہے، ایہہ جیہڑے چیلنجز ایہدے واسطے پیدا ہو گئے نیں، خاص کر کے اندرونی نہیں، خاص کر کے سفارتی محاذ دے اتے، کی ایہہ اوہناں توں نبڑ سکے گا اور پاکستان دے کردار نوں چیلنج کر سکے گا؟ اگلے ولاگ چ ملاقات ہوندی ہے، اودوں لئی اللہ نگہبان۔